دن آئی تے رات 5 محرم دی آ گئی. میرا دل اس بی بی نو مکان دئیے جدا حسین دے مشن سب تو زیادہ خرچہ ہے. تھوڑی ہائے کیوں نہیں نکلی؟ میں دساں بزرگ آدھے نے اس وجہ تو ہائے نہیں نکل دی، خرچہ گنن بڑا سوکھ ہے، خرچہ کرن بڑا اوکھے. جوانیاں مانے چار خصوصیات ایسیاں جڑیاں صرف عباس دی بہن رقیہ دی، وہ کسی اور بی بی نو نہیں ملیاں. حصہ ہر بی بی دا ہے مگر غازی دی بہن دا حصہ زیادہ ہے. تھوڑی ہائے نکلنی چاہیے. انہاں چو پہلی خصوصیت ہے اکبر دے پیو دے مشن وچ سارے تو ڈھیر خرچہ غازی دی بہن دا. تھوڑی ہائے نکل جاندی تو شاید میں خرچہ نہ گناندا، مگر ہائے نہیں نکلی تو میں دس دینا اکبر دے پیو دے مشن وچ عباس دی بہن رقیہ دے 6 پتر اکبر دے پیو دے مشن وچ جدوں بھی محرم میں شہادت پڑھا میں پڑھدا جہانگیر بھائی نہیں تو میں نہیں پڑھدا. ہر ماں شبیر دے مشن وچ عزاداروں پتر کو ہائے. تسی نہیں سمجھے میں پھر آکھ رہا ہر ماں شبیر دے مشن وچ پتر کو ہائے. غازی دی بہنوں میری سینے جے حسین دے مشن وچ دھیاں بھی کو ہائے. یا اللہ کرو ماتم دی صدا آوے اور ماتم تے حسرت ہے نا علیہ دا، چونکہ علی دی دھی دے تا ہاتھ بند دیتے گئے ہیں. اے حسرت ہے میری سائن دی. لاؤ میں تواڈی ہائے واسطے کی جملہ ہو راکھ دینا. میں آکھیا حسین دے مشن وچ اہل سنت بھائی بھی مجلس وچ ہوسن یا سن رہے ہوسن، او پھر سوچ رہے ہوسن بھائی دھیاں کیویں کو ہائیاں غازی دی بہن. میں دس دینا شام غریباں دی رات امام فرمیندے میری دادیاں دی زندگی دی اوکھی ترین رات. سوال ہویا کیوں مولا؟ آدھیا نے وہ پہلی رات آئی جڑی بغیر عباس تے علی دیاں دھیاں جنگل وچ گزاری. وہ آدھن کے رات ڈھلدی پئی آئی، ہر ماں اپنے بچے تلاش کر رہی آئی. شاہ چند چراغ وچ بیٹھ کے روے والے ایک پاسوں ایک وین آیا، ہائے میں اجڑ گئی. میری عالیہ سین ویکھیا عباس دی بہن رقیہ تڑپ گئی ہے. اما فضا یہ تو غازی دی بہن رو رہی ہے، یہ تو میرے جرنیل دی بہن رو رہی ہے. سینڈ فضا دا ہاتھ نپ کے اتھے آئے جتے سینڈ رقیہ مٹیاں تے آئی. ماما بہنا سمجھ سن تو سمجھ آوے ہائے کرے آئے. عباس دی بہن دے موڈے تے ہاتھ رکھ کے دے نا تو تا نہ رو، تو تا غازی دی بہن ہے. این زمین تے ہاتھ مار کے دیے بی بی میں رو اس تو رہیاں پتران دی خیر ہے میری دھی نہیں پہ لب دی. فرمایا تواڈی دھی نہیں لب رہی. آئے اتنی کریم بھائی نال اللہ گواہ بن جاوے. میری سینڈ حکل دیتی ہے کلثوم فضا لیلا آؤ فروا مسلم دی دھی نو تلاش کری. اس وجہ تو میں آکھیا بھئی نا ماما بہنا دے حصے دی گل ہے. علی دیاں دھیاں تے فضا ٹر پیاں، تریجے ٹبے دی لائی لتھیاں، چم دی روشنی آئی. میں تواڈے تے سوال کردا کیڑی ماں ہے جیڑی دھی دے لباس تو بھول جاوے؟ نہیں تسی اجے بھی نہیں سمجھے. کیڑی ماں ہے جیڑی دھی دے لباس تو بھول جاوے؟ بزرگاں دے تریجے ٹبے دی لائی لتھیاں. رقیہ سین نو اپنی دھی دا دامن ریت وچ نظر آیا. بی بی آدی علی دی دھی والا او میری دھی میں لب گئی ہے. سین فضا تے علی دیاں دھیاں مسلم دی دھی نو ریت تو انچ آیا جویں دا محرم شبیر قاسم دی لاش چاہیے. کوئی لاش چاہیے. کوئی ہے جڑا بلند ہائے کر کے لاہور علی ملکہ نو مکاڑ دے وے. مرحبا او سر تے ماتم کرن والے عزادارو، مرحبا او ہائے کرن والے عزادارو. امتحان نہیں ہے مصائب انج چایا جویں دا محرم حسین ابن علی
حسن دے یتیم نو چایا. تریجی خصوصیت میں پڑھ چکے ہاں. آخری خصوصیت تے دو وین کراں. پہلی یہ خرچہ چوکھا, دوجی میری سین دا دل حج نو جڑی. تریجی خصوصیت ہے بھئی میری سین دھیاں دتیاں. میرے اللہ اج 5 محرم دی رات ہے, میں شبیر دا ذاکر ہاں, میں ممبر تے جھولی چاہ کے دعا کر رہا. میرے اللہ تیرے فیصلے اپنے. اگر کسی ماں دا پتر مرد ہے تو مر جائے. میں حسین دا ذاکر ہو کے دعا کر رہا. میرے اللہ انشاءاللہ کدی کسی ماں دا پتر گم نہ ہوئے. تو ان سمجھ نہیں آئی موت تو بدتر زندگی اس ماں دی جدا پتر گم ہو جاوے. علامہ مجلسی لکھ دین واقعہ کربلا تو بعد ہر ماں اپنے پتر نو رنی ہے, حوصلے چ رہیے. واحد غازی دی بہن آئی ہوا نال دروازہ ہلیا تے اٹھ کے وے دیا یومتا میرے پتر آندے ہوئے. صدقہ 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 صدقہ. ماتم دی صدا بھی آوے, ماتم علیہ دی حسرت عزادارو. جب تک زندہ رہیے ہوا نال دروازہ ہلیا اٹھ کے وے دیا متا میرے پتر آندے ہوئے. عزادارو عید قربان دی رات مشکور دروگا گھر ستا ہے. اے دے کان تے روون دی آواز پہ گی. اے تڑپ کے اٹھیا. اس ویکھیا کہ ایک کالے برکے والی بی بی ہے. او کدی اس دیوار دا سہارا کدی اس دیوار دا سہارا. مشکور آدھا میں سر جھکا کے پوچھے بی بی تسی کون ہو؟ فرمایا میں تیرے رسول دی دھیاں, میں بقیہ چھوڑ کے ٹور آئیاں. ایک اشارہ کر رہا جے سمجھو میں تنے نہیں آدھی میرے پتران دی قید چھوڑ, میں تنے بھی نہیں آدھی میرے پتران نو پانی پیوا. میرے چھوٹے پتر نو تب دا زور ہے اتنا احسان چکر اس دے گلے دیاں رسیاں ڈھلیاں چکر. مشکور آدھا میں دوڑیاں, میں پانی دا جام ہاتھ تے رکھیا, میں بھج پیاں. عزاداروں اتنے سانگ دل ہائے کوفے دے لوگ انہاں غازی دیاں بھڑیجیاں نو قید کیتا ہے زندان وکھرے وکھرے. کہہ ویلے نا چھوٹا بھیرا زندان دی دیوار تے متھا مار کے آدھا من تس کھا گئی ہے. مشکور آدھا میں پانی دا جام بھریا, میں وڈے شہزادے دے زندان دے دروازے تے گیا. میں دروازہ کھولیا, ہون پاڑی ہائے چاہی دیئے, میں وین دے قریبا. آدھا میں ہاتھ ودھایا, میں کہ اے لو پانی پیو. آئی تا غازی دا بھنے جا, ہاتھ مار کے آدھے لے جا. اس ویلے آمدے ہی جڑا میرا چھوٹا بھیرا مر گیا ہے. آدھے تین کیویں پتہ لگ گئے؟ آدھے ڈیگر تک بولندہ رہے ہیں تے بولدہ رہے. ہن میرا بھیرا نہیں بولدا, میں پاک ہو گئے جو پانی منگدا منگدا مر گیا. عزاداروں اس شہزادے دا ہاتھ نپیا. آدھے آ تیرے ویر نو ویکھیے. اور رستے تے پوچھ دے شہزادے تسی کون ہو؟ آدھے پہلا وین جس تے بی بی دی مور ہے. آدھے اگے تائی توڑی تے نہیں پوچھیا, آج کیوں پوچھ دیں؟ آدھا جو میں منظر ویکھے گھر میرا تے محمد دی دھی دا ایک ہاتھ پاس سے دیا. شہزادہ دے اسی اس سے سین دیاں رلیاں کلیاں, اسی مسلم شہید دی جوڑیاں, اسی غازی دے بھڑیجیاں. دروازہ کھلا, چھوٹے شہزادے دی نبض تے ہاتھ رکھیا اور ہاتھ رکھ کے نا مشکورہ دے گھبرا نہیں, تیرا بھیرا جے زندہ ہے. تھک گئے ہو تو میں بس کر دینا, آنکھوں تو میں ایک وین کر دینا. ایتھے پھر رقیہ دے پتر دی غربت وے ایک ہاتھ بدیس تے آدھے اگر میرا بھیرا زندہ ہے تے اپنی بیوی تے تھیاں نو ایتھے زندان چ لے آ. تیری بیوی ماں بن کے میرے ویر نو جگاوے تے تیریاں دھیاں بھیڑا بن کے نا میرا ویر جاگ پوسی. مشکور آدھے میں دوڑیا, اے جملہ ہی جس واسطے میں اتنا پڑ گیا. آدھے میں دروازے تے ہاتھ رکھیا تے دروازہ کھلا. آدھے میں دوروں ویکھیا نا تے میری بیوی برقع پائی بیٹھی. مشکور آدھے میں حیران ہو کے پوچھیا, وہ میری اجازت تو بغیر ادرات لے برقع تے آدھی یہ کلہ جنت پہ لینا ہے. ایک بی بی آئی جندہ ہاتھ زخمی پاسے تے آ اور میں نو جگا کے پہ آدھی آئی مشکور تین گھنن پہ آندہ ہے حسین دا نا انکار نہ کرے. اگو مشکور ہے, پچھوے دی زوجے, پچھوے دیاں دھیاں. زندان دے دروازے تے سیدہ من ہمت دیں, میں تیرے پتران دا ہک وین کر لواں اور یہ عزادار ہائے کر لیں. زندان دے دروازے تے اللہ باس علیہ کر تھوڑی مدد. زندان دے دروازے تے مشکور دے قدم رکے, اے دی بیوی دے موڈے تے ہاتھ رکھیا. یہ آدھی مشکور زندان اچ پہلے میں جاسا, شیعہ نہ ہائے کرے تے کون کرے؟ مشکور آدھے کیوں؟ آدھی میں ویکھنے جو یتیم خاکاں تے سمدے کی میں نہیں تسی توجہ نہیں کی تھی. اے زندان چائی, اس شہزادے دا سار جھولی چ پایا, اے دیاں دھیاں پیران لے پاسے بہ گئیاں. اس پہلا وین کیتا ہے آدھی اٹھی ویلا ماں ملن آیا, وات پیران لے پاسوں وین آیا, اٹھی وے ویر بہنا ملن آیا نہیں. عزاداروں مشکور دی زوجہ جگایا, شہزادہ نہیں جاگیا. ماتمی دے حد دی زیارت کرنا چاہنا جڑے اللہ
वास्ते बनाए। मशकूर दी छोटी थी अगे वधी है, आदि अम्मा इजाजत होवे शहजादे नू मैं जगह पैरा ले पासे बह गई है, पहला वैन करके पैया दिए वीरन जाग छोटी भैन ही दामंग तड़प के उठिया याद है उस वेले आईया जड़ा बाबा ही मारा। करो करो हाय बुलंद करो नाल अला मोमिन कब्र इस गवाह बना लो, बुलंद हाय करो नाल अला गवाह बना लो। यकीनन पर्दे च गाजी दी भैन थोड़ी हाय दी आवाज सुन रही है। उठिया इस औरत दे गल च बाई पाइयास, आदे अम्मा सिरों लगाया, अम्मा साडे पिओ दी लाश गलियां ते बाजारां फिरेंदे रहे। अख खुली सा पिछे हटिया है, आदे वीर ना साडी मां है ना साडियां भैणां है। आदे किवें पता लग गई, आदे मेरी मां होवे आ उंदे सर ते चादर ना हो, आ मेरियां भैणां होवे ना कल्लां च दूर ना होवे ना। मरहबा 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 मरहबा। वड्डा भेरा छोटे दा मुंह चुम के आदा मैं तो तेनू जगावण दे बहाने तलाश कीते। मशकूर जिंदान दा दरवाजा खोलिया, आदे हुण जिन मर्जी चाहे टुर जाओ, ओ चंद चराग रोवे ना लियो अंधेरी रात दुश्मन जमाना। मैं तुहाडे ते सवाल करदा, अल्लाह न करे तुहाडे चो किसे दा बच्चा हुण मजलिस खत्म हो जाए, इस गली च भुल जाए, हर आंदे जांदे नू आखसी चाचा मैं राह भुल गया, ओ मामा मैनू घर दा राह दसो। कूफे दे सारे शहर च सारी रात भजदे रहे ते रो रो के आदे आए अम्मा बचड़े कल्ले रह गए। सरदा मातम सरदा मातम सरदा मातम सरदा मातम। मैं इम्तिहान नहीं ले रहा, जिथे मैं आखसो मैं छड़ के टुर जासा, जिथे आखसो मैं तुहाडा सलाम कर जासा। सारी रात भजदे रहे, दी चढ़िया हुआ कूफा तो हुआ कूफे दियां गलियां। एक रिवायत दा सहारा बजुर्गों की एक रिवायत पढ़ रहे हैं, जेडे बजुर्ग बैठे हो मेरा साथ दे आए, वो आदे मुसलमानों के जुल्म तो डर के एक बाग विच आ गए। सारा डी एक दरख्त भूखे ते प्यासे बैठे रहे। डीगर दा टाइम होया, एक औरत इस बाग च पानी भरन आई है, अपने आप नू आदी है बारिश कोई नहीं, ए पानी दे कतरे कहन। सर चाया से दो नौरानी चेहरे आए, आदि है तुसा कौन हो? शहजादे नहीं बोले। आदि है तुहाडा नाम क्या है? वड्डा शहजादा दे वादा कर आखे से तो कुछ ना, जिन्नू दसे निया वो जुल्म करेंदा है। आदि है मैं वादा कर दिया मेरे अल्लाह इन्हां इतनी हिम्मत देवे हाय कर लैन, वड्डा दे नहीं कोई सामन दे। मदीने वाले पासे मुंह करके आदि है मेरे अल्लाह मेरा मुर्शद अब्बास रो के आदन मामा बछड़े रोल गए। ऐ सोनी है ऐ अकीदत लगिरिया। मामे नू जान दिए, आदि हाँ मैं तुहाडे मामे दी कलीजा ले आओ मैं तुहानू मां मिलावा। मां दा ना सुने इस औरत नाल टुर पे ने दे घर आ गए। शहजादे ना इन जान दे सानू मां दी दे घर ले आइए। आदि खाना देवा नहीं, क्यों? साल हो गए मिट्टियां ते सौंदे सन, बिस्तर बना दे। इस घर दे उतले हुजरे च बिस्तर बनाए, दरवाजे ते ताला लायस। अध रात ढलिए हारस घर आए, हथियार सट्टे। आदि ये खाना खा ले, आदे तेन खाने याद दिन मैं इनाम तुरे गया। मुस्लिम दी जोड़ी जिंदान चो नस गई है। अजे हारस दियां गल्लां ना इन मुकियां, रुकैया सैन दा वड्डा पुत्र जाके आदे वीरन जाग समण दियां रुती गुजर गई है। दोए भेरा हौसला करे आए, हौसला। मैं तुहाडा मातम वेख रहा, मैं मुसलसल चौथे दिन का तुहाडा पुरसा वेख रहा। जिस वैन का मैं इतना सफर करके आया उस वैन तक तुहाडा मातम चाहिए। ए रोइन ए आदे किस दे बालन, आदि ये कहीं पड़ोसी दे, इसनू यकीन नहीं आया। ए उठिया इस हाथ ते चराग रखे, ए सीढ़ियां चढ़ना शुरू किया। ए रोवन की आवाज सुनदा सुनदा उतले हुजरे च आए, डिठा क्या है दरवाजे ते ताला इस पत्थर च आए। शाचन चराग लिया इस पत्थर ताले ते मारे आए, ताले ते नहीं रुकैया दिया पुत्रा दे हाथ। हुण दियो इजाजत मैं करा वैन करा मैं हिकमो से शाजी वैन अल्लाह से देवे। अज़ादारों दरवाजा खुलिया, अंधेरा होवे नजर कुछ ना होवे, बंदा अंधेरे च हाथ में रहिंदा है। ओ शाचन
जी जी میں تو پہلے آکھیا میں بس کر دے سن جتھے تھک پہ ہو اے عطا ہے میری سین دی میں اتنا وین پیا کردا عزاداروں اس میری سین دیا پترانو پکڑیا لے کے ٹریا شہزادیاں دیاں تلیاں زمین تو پٹی گئیاں بزرگا دیا ہے اس کچھ سیڑیاں راندیاں ہیں رکیہ دیا پتران دے وال چھوڑے چھوٹا دے کوئی کپڑا ہی تا دے او میری پیشانی یا حسین آ میرا بحرم مولا آئے نازادارہ دی مکان قبول فرما آئے نازادارہ دی مکان قبول فرما عزاداروں اس میری سین دیا پترانو ساری رات گھر دے ستون نال بدھا میں چھوڑ رہا دو جملے سیدادہ عید دا دن آئی جس گھروں رسی نکل دی آئی جیندے ہاتھی چی رسی ہویا اس رسی کسے قربانی دے جانوار دا گلا ہوندا تو اجے بھی ہائے نہ کرے تیرا مقدر ہے جیڑی رسی ہارس دے ہاتھی چائی ادھے رکیہ دیا پتران دے گل بہاؤ بچے برداشت نہیں کر رہا بہاؤ حوصلہ حوصلہ میرا بہرا گرمی ہے حوصلہ ہاتھ پکڑ لو نا یار ہاتھ پکڑ لو اے رکیہ دیا پترانو انج لے کے ٹریا آپ گھوڑے تے بہ گیا شہزادیاں نو نال بھجایا چلو ہن نہیں برداشت کر رہے ماتمی تو میں وین کردا اے دریا دی من تے لے آیا آدھے جلدی کرو میں تواڈے سر قلم کرنے اس تلوار دی چونج نال مامے لہائیں آدھے چولے لہاؤ وڈے چولا لایا ہے چھوٹا نہیں لانا وڈا رو کے پیادا ہے پاڑی نال لا او ہن لا چا چولا راوے نہیں سجنا گا او یسا امڑی کو بس کر دے یہ میں تیادہ بس کر دے ماں ماتمی ہو جی حوصلہ حوصلہ منہ تے ماتم کرنا لا میں رک گیا میں چھوٹے شہزادے دا وین نہیں کیتا بڑا بھرا پیادا ہے پاڑی نال لا او ہن لا چا چولا راوے نہیں سجنا گا او یا سامڑی کو او نہ مل سنگ دے نہیں ماما مدد نو چھوٹا دے مجبوری بن گئی ہے کیڑی تے رو کے پیادا ہے جھڑکا دے دے او میں تو گاڑ نہیں کھل دی میرا دل ویندا ہے شہادت پڑھا ہاتھ چاہ کے اجازت دیو پڑھا شہادت لاہور علی ملکہ دیا پتران دی پڑھا شہادت جڑے جوان میں نے ہاتھ چاہ کے اجازت دے رہے ہو اے آدھے جلدی کر